چھڑیاں دی چھاتے آئی او چھڑیاں دی چھاتے آئی شتیر حل کھجور دے دی دنیا جلوے حضور دے چھڑیاں دی چھاتے آئی او چھڑیاں دی چھاتے آئی شتیر حل کھجور دے دی دنیا جلوے حضور دے وہ چھڑیاں دی چھاتے آئی کڈیاں دا بستر سرانا کبال دا پتھرا تے دیرا آمنا دلال دا پتھرا تے دیرا آمنا دلال دا آدھے جو لوگ دیکھن آدھے جو لوگ دیکھن حل دور دور دے دی دنیا جلوے حضور دے وہ چھڑیاں دی چھت آنکھو جا سبحان اللہ اب مصرع پیش کرے نا قبضہ کونین تے روٹی جوان دی آنکھو سبحان اللہ قبضہ کونین تے روٹی جوان دی پتھرات سمدہ ماہی باہو سران دی پتھرات سمدہ ماہی باہو سران دی ڈٹے بھن کے گاٹے سائیں ڈٹے بھن کے گاٹے سائیں تکبر غرور دے دی دنیا جلوے حضور دے نعرہ تکبیر نعرہ رسالت کوثر فقیر گیا ابو قبیس دی پہاڑی تے جتھا حضرت بلال دی اکھن مسجد بنی کھڑی ہے اتھاں ڈٹھا بچے کھڑے انہوں نے دسیا اے او جا ہے جتھا محمد کھڑ کے چن لہایا سبحان اللہ فقیر مصرع لکھیا پتھرات دورا شاہ زمان دا چم دے قدم آ کے چل آسمان دا چم دے قدم آ کے چل آسمان دا جھکو دا قدم آ کے جھکو دا قدم آ کے چن اس نور دے دی دنیا جلوے حضور دے ایمان نال نبی پاک دے وطن دی تعریف ہے مومن دا سینہ تازہ پیا تھیندا ہوسی آگے چل مصرع سن میں عائشہ دا حضور مبارک مقام ہے خلق دا خالق پردہ ای گھر تے سلام ہے خلق دا خالق پردہ ای گھر تے سلام ہے مقرر ملائکہ تھے مقرر ملائکہ تھے شام و سحور دے دی دنیا جلوے حضور دے کوثر غریب دا کیڑا قصور ہے یہ کچھ عہد مدنی اللہ دا نور ہے یہ کچھ عہد مدنی اللہ دا نور ہے یہ جھیڑے تے جڑو اینل وہ جھگڑے تے جڑو اینل یہ نطفے لنگور دے